ہو جانا ہے. معروف کلام پڑھیے. لٹا کے اپنا گھر تے کیتا رب دا گھر آباد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد. لٹا کے اپنا گھر تے کیتا رب دا گھر آباد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد. صرف تسی کہنا ہے, باقی شیر میں پڑھاں دا زندہ باد, لیکن کہنا اونچی آواز نہ ذرا, کیونکہ قرآن شہید نو کہندا ہے زندہ باد تے اسی شہیداں دے بادشاہ دا ذکر کر رہے ہیں. محبت نہ کہنا ہے حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین نواسائے رسول دا زہرا دے دل دا چین حسن دا ویر لاڈلا علی دا نور عین حسن دا ویر لاڈلا علی دا نور عین او شان لا الہ دی بطول دی اولاد حسین زندہ باد حسین پڑھیے حسین زندہ باد حسین. یزید اپنی زندگی نو شرمناک کر گیا حسین نال لڑ کے اپنی موت آپ مر گیا حسین نال لڑ کے اپنی موت آپ مر گیا. یزید کلوی مردہ سی یزید کلوی مردہ سی تے اج وی مردہ باد یزید کلوی مردہ سی اج وی مردہ باد. اظہار چاہیے ہے یزید کلوی مردہ سی اج وی مردہ باد یزید کلوی مردہ سی اج وی مردہ باد حسین زندہ باد حسین. پڑھیے حسین زندہ باد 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 حسین زندہ باد.